جنہیں دوست بارو تشریف گینا ہے میاں فرحان خرل صاحب جام عبدالرحمن بھیلا صاحب ڈاکٹر قاضی اویس صاحب سردار منور ندیم کھتران صاحب جنہیں دوست بارو تشریف گینا ہے انہیں بھی سادہ مان ودائے تے اسادے سوادے روحانی لیڈر تہاڈے اسادے فخر اسادی تحصیل دی پہچان مخدوم سید احمد اعلی منور سہی تشریف گھنن میں تمام دوست اقبال صاحب اپنی جگہ تے بیٹھے رہن تے استقبال کرن رستہ کھلا رہا نے میں نعرہ لوے ساتھ تو ہم میرے نعرے دا جواب دے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مخدوم سید احمد اعلی منور سہی مخدوم سید مبین احمد سہی خواجہ قطب فرید قریجہ سہی میں اپنے پیر و مرشد مخدوم سید احمد اعلی منور سہی کو اپنے غریب خانے تے تشریف گھنا ورتے دل دی عطا گہرائے نال خوش آمدید آدا اے گورے خان ہاں میرے دو چاو ہاں بیٹھ تو بیٹھ کو جواتے ہی تھا ہوں تلے رکھو او چلی تھا رکھا تے بنا جہاں
I'm gonna go to the hospital.